اللہم صلی علی سیدنا محمد وعلی آلہ وعلی آلہ وعلی آلہ وصحبہ وسلم۔ میرے ویلے کانچ لکھ دے وصل محمد دا، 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 میرے ویلے کانچ لکھ دے۔ کہیں آج اللہ پتہ میں بات کیوں کہتا ہوں، سوچ رہا ہوں بات کہتا ہوں، اس کی وجہ ہوتی ہے، بغیر وجہ بھی کہو تو کوئی حرج نہیں، لیکن وجہ جو ہوتی ہے پھر سمجھ جاؤ، سمجھ گیا؟ یا وجہ یا وجہ یا وجہ یا وجہ یا وجہ یا وجہ ذخیر اللہ ثم ذخیرکم ذخیر اللہ ثم ذخیر اللہ ثم یا وجہ یا وجہ یا وجہ اللہ یا وجہ یا وجہ یا وجہ ذخیر اللہ ثم ذخیرکم۔ کانچ لکھ دے وصل محمد دا، میرے ویلے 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 کانچ لکھ دے وصل محمد دا، غلام آسی بنے دل دے نال آقا دا، غلام آسی بنے دل دے نال آقا دا، غلام آسی بنے دل دے نال آقا دا، چھڑا تو جان گناہاں تو دے دے عشق نبی، چھڑا تو جان گناہاں تو دے دے عشق نبی، دل بنے میرا طالب فقط محمد دا، دل بنے میرا طالب فقط محمد دا، دل بنے میرا طالب فقط محمد دا، میرے ویلے کانچ لکھ دے وصل محمد دا، میرے ویلے کانچ لکھ دے وصل محمد دا، میرے ویلے
کانچ لکھ دے وصل محمد دا میں رو کے منگا خدا کو لو بس محمد نو میں رو کے منگا خدا کو لو بس محمد نو عطا تو کر دے کمینو ہاں سنگ محمد دا عطا تو کر دے کمینو ہاں سنگ محمد دا عطا تو کر دے کمینو ہاں سنگ محمد دا عطا تو کر دے کمینو ہاں سنگ محمد دا یا وجہ اللہ یا وجہ اللہ یا وجہ اللہ یا وجہ اللہ یا وجہ دخیل اللہ دخیل اللہ دخیل اللہ ثم دخیلکم تو کر دے کمینو ہاں سنگ محمد دا جس نے انسان کا مزہ چکھا ہونا اس کو انسان کا لفظ دل کو کاٹتا ہے سے مزہ چکھا جنہوں نے چکھا ہے خدا نے چکھایا ہے خدا کہ ہم تم بھی ان میں سے ہو جائیں آئے اللہ آئے اللہ آئے اللہ آئے اللہ تو کر دے کمینو ہاں سنگ محمد دا عطا تو کر دے کمینو ہاں سنگ محمد دا عطا تو کر دے کمینو ہاں سنگ محمد دا عطا تو کر دے کمینو ہاں سنگ محمد دا میرے ویلے کانچ لکھ دے وصل محمد دا میرے ویلے کانچ لکھ دے وصل محمد دا میرے ویلے کانچ لکھ دے وصل محمد دا جے مردہ دل اے گناہ تو پڑھ لے صلی علی جے مردہ دل اے گناہ تو پڑھ لے صلی علی کہ کردہ دل نو ہے زندہ ذکر محمد دا کہ کردہ دل نو ہے زندہ ذکر محمد دا کہ کردہ دل نو ہے زندہ ذکر محمد دا کہ کردہ دل نو ہے زندہ ذکر محمد دا میرے ویلے کانچ لکھ دے وصل محمد دا میرے ویلے کانچ لکھ دے وصل محمد دا گناہ گار ہے واجد لکھا دینے آقا گناہ گار ہے واجد لکھا دینے آقا لکھا میں نعت محمد کرم محمد دا لکھا میں نعت محمد کرم محمد دا لکھا میں نعت محمد کرم محمد دا میرے ویلے
کاچ لکھ دے وصل محمد دا میرے ویلے کاچ لکھ دے وصل محمد دا فضل کرے یا رب محمد مصطفیٰ کے واسطے سیدے کونین شاہ انبیاء کے واسطے جزا اللہ عنا سیدنا محمد ما ہوا جزا اللہ عنا سیدنا شفیعنا ہوا کما